نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال ساڈا پیر محمد لوگو جی دنیا دے مثال نبیاں دا نبی اوے سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اوے نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اچ مرتبے لے کے آیا او دی شان ہے بڑی کمال نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز بڑھان والا اوے بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز بڑھان والا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال پیغمبر کل سونا ختم رسول ساکی کوثر شافع و محشر پیغمبر کل سونا ختم رسول ساکی کوثر شافع و محشر ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہونا کوثر دے ادنال نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال جتو لنگ دا گیا رنگ لاندا گیا اوے جتو لنگ دا گیا رنگ لاندا گیا غیرانو نبی سینے لاندا گیا اخلاق دا بڑاو نرالا اخلاق دا بڑاو نرالا او دی قرآن دے مثال نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال ساڈا پیر محمد لوگو جی دنیا دے مثال نہیں رب نے بنایا کوئی جی دنیا دے مثال